کھاندی رہی اندر پردہ دار سے بی بی. آخر غربت آئی, دن فاقے دے شروع, چھوٹیاں چھوٹیاں بچیاں سن. بی بی اپنے جناب چادر دے اندر لپیٹ کے رکھ دی سی انہاں چھوٹیاں بچیاں سیدزادیاں نے. مولا دی قدرت کہ فاقہ پھر فاقہ, فاقہ در فاقہ, صبح بھی بک شام بھی بک, حالتیں بن گئی. انتہائی کمزور نحیف ہو گئے بچیاں. آخر ماں سے ویکھیا نہیں پیا جاتا, برداشت نہ ہو, بچیاں نو لے کے تے اپنا علاقہ چھڑ دیتا. اور علاقے کے اندر سیدزادی چلی گئی. اہل بیت پاک وہ مقدس عظیم بی بی نال دے علاقے کے اندر پہنچ کے مسجد شریف کے اندر بچیاں نو بٹھایا اور میں بچوں اتنے ٹھہر جاؤ, میں تواڈے کھانے دا اہتمام کر سا. بی بی چل گئی آبادی کے اندر جا کے پوچھا اتنے کوئی امیر ہے کہ وہ مسلمان انہوں نے دسیا ہے بڑا امیر ہے, بہت امیر ہے. بی بی وہ دروازے تک گئی, دروازہ کھٹکھٹایا, وہ امیر زادہ باہر آیا. بی بی فرمایا میں ایک سیدزادی ہوں, حالات اس طرح دے آئے, اپنے کارگزاری سنائی. بچیاں نے مسجد بٹھائیاں, انہاں واسطے کھانے دا سوال ہے. تو امیر دولت دا نشہ سے دعا کر شاءاللہ نشہ چڑھے نا. ہاں جی ہے سپنے, انہوں صرف شاہ علی جیسے قابو کر سکتے, عثمان غنی جیسے انہوں قابو کر سکتے. تیرے میرے واسطہ روک نہیں. یہ جدو آندی ہے نا تو بندے دی اکھ دی چمک ہی بد جاتی ہے, ان دی چال ہی بدل جاتی ہے جناب, وہ دا پھر رہن سہن ہی بدل جاتا ہے. ہاں تھا صحابہ فرماندے, اللہ دے نبی فرماندے سن خری خیری دنیا آنی ساڈے نبی پاک کو نبی فرمانا جا چلی جا تیری حاجت نہیں. اور کئی کئی دن ساڈے نبی ہے پوری کائنات دا مالک, آپ دا چولہا مبارک نہیں سی بنتا. یہ مطلب نہیں سی کہ اللہ دے نبی کو نہیں سی, آپ چاہتے تے آپ پورے اللہ دے نبی فرماندے مکہ دے جڑے پہاڑ ہیں نا کہ سونے دے بن کے میں محمد دے مگر مگر ودے, اور میں محمد نے فقر نو پسند فرمایا. سلطان فرمایا او جگ دا مرشدی سانو سند کیے کہ میں جان جاؤں کہ تو سیدزادی ہے, کوئی ہے پہچان. بی بی دا دل ٹوٹ گیا, کہنے لگی میں سند کی دیا, میں تو خاندان رسول ہاں, سیدزادی ہاں, پر میرے کو کوئی سرٹیفکیٹ نہیں, کوئی سند نہیں, مجبور اہل سنت دا کہتا بھائی سید نامی ہو گئے نا تے آکھے میں سید ہاں, تو تعظیم کر, تو اس لفظ جڑا وہ منہ چکیا نکلتا سید تو تعظیم کر. وہ اگرچہ نہیں وہ بولتے رہے سید تو تعظیم کر. تا مذہب اہل سنت و جماعت دے فقہاء محدثین اور امامہ لکھے ہیں سید اگرچہ گناہگار بھی ہوگا تو مومنہ واسطے لازم ہے وہ دی تعظیم کر. انہیں جڑو نشانی منگی, سرٹیفکیٹ منگیا, بی بی روک میں فرمایا کھولے, اگے چل گئے. ایک مجوسی سے بڑا مالدار ہوں دے کھل گئی, حالت بیان کی تھی. وہ مجوسی نہ رو پیا, گھر والے نے سدیا, فرمایا سیدزادی
پردے دا اہتمام کر، پردے دا اہتمام کر. اور اپنی قریبی جڑی گھر والی سی اونوں بھیجیا، فرمایا تعظیم نال جا تے جناب انہاں بچیاں نوں جڑیاں سید زادیاں نے عزت نال پردے دی حالت میرے گھر لایا. ایک کمرہ خاص انہاں واسطے مختص کیتا. فرمایا خاص تہاڈا ہے، آپ خود انہاں دے سامنے نہیں آیا کیونکہ پردہ زادیاں سید زادیاں میں نہیں سی مانگے ہمارا خاندان رسول پہ علیحدہ مکان دتا. اپنی گھر والیاں نوں کہن لگا رات نو سونا نہیں، انہاں سید زادیاں دی خدمت وچ رہنا ہے. او بیبیاں جناب انہاں دی خدمت، انہاں دی عزت لکھ لکھ تعظیم کیتی. رات نو اللہ دے نبی خواب تشریف لے آئے. پہلو اس امیر دے جڑا مسلمان سی او کی ویکھدا ہے کہ جناب ایک جنت دا محل ہے بڑا عظیم، بہت عظیم محل ہے. اللہ دے نبی اس محل کے سامنے کھڑے، امام غزالی پاک سامنے کھڑے. او محل تے جنت دا اوندا حسن نال کوئی دنیا دا محل مقابلہ نہ کر سکدا. اے امیر عرض کردا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے محل کی ہے؟ اللہ دے نبی فرمایا مسلمان دا ہے. یا رسول اللہ میں مسلمان ہوں، اے محل میرا ہے. اللہ دے نبی فرمائے تو جو مسلمان ہے تیرے کو کوئی سند کوئی سرٹیفکیٹ نہیں. فرمایا تیرا نہیں. دل ٹوٹ گیا. اور اللہ دے نبی فرمایا تینوں شرم نہیں آئی؟ میریاں بچیاں تیرے کو آئیاں سن، انہاں دسیا سی کیا سی سید زادیاں، تو انہاں کو سند منگی، سند طلب کیتی، تو اپنے مسلمان ہون دی سند دے. شرمندہ ہویا، آنکھ کھل گئی. امام غزالی پاک فرماندے سویر اٹھ کے نا انہاں سید زادیاں دی تلاش شروع کیتی. لبدا لباندہ اسے مجوسی دے گھر پہنچا. دروازہ کھٹکھٹایا، مجوسی باہر آیا. امیر زادہ کہنے لگا مسلمانہ دیا بچیاں سادات پاک دے گھرانہ دیا تیرے کول نے وہ ساڑھی امانت دے واپس لوٹا. مجوسی کہنے لگیاں بچیاں ضرور نے میرے کھولوں پر میں لوٹاواں گا نہیں. انہیں دینار لینا ہے، انہیں پیسہ لینا ہے. بچیاں میں نوں سپورٹ کرو. کہنے لگا نہیں وہ تو بڑی برکت والی ہے، میں تو نہیں لٹانی. انہیں آخر جناب جو تکیا نا میرزادے نے یہ منتا نہیں. انہیں جناب غصہ کیتا. وہ مجوسی کہنے لگا تو جلا ہو گیا جیڑا کچھ تو رات خواب نو ویکھے میں بھی ویکھے. جی اللہ دے نبی تینوں زیارت کرائی مینوں بھی کرائی قسم خدا دی. میں تو انہیں دیر تک ستا نہیں جنی دیر تک ساڈا پورا ایک گھر بچیاں دے حق مسلمان نہیں ہو گیا. میں تو کلمہ پڑھ چکا، میں مسلمان. تو کی سوچ رہے ہیں میں مسلمان ہو چکا، میرا پورا گھر مسلمان ہو چکا ہے. انہیں بچیاں دے صدقے اسانو اسلام مل گئی ہے. میں رات ستا اللہ دے نبی مینوں زیارت کرائی جیڑا تو محل ویکھے نا اللہ تعالی دے نبی فرمایا اے تیرے او جیڑا محل تو لے کے آیا او میرا. میں مجوسی نہیں، میں محمد دا غلام بن گیا. میں تے کلمہ پڑھ گیا، ہوش اسلام میں جا گیا. مینوں اسلام دی اپنی دولت مل گئی، جنت دی اپنی عظیم نعمت مینوں میسر آ گئی. برکت انہاں سادات پاک دے گھرانے دی بچیاں دے. بھائی قسم خدا دی مالک تعالی اتنا عدل والی ذات ہے، رحم والی ذات ہے. کیا اپنا چلی 11:15 توجہ نہ لاؤ. سیدنا عمر بن خطاب سناواں رحم دے بارے. یہ یتیم پروری سی، انہاں دی کفالت سی. اللہ دے نبی فرمایا کہ میں جب جنت جاؤں گا سب تو پہلے ساڈے نبی جانا جنت. امام غزالی پاک لکھے اللہ دے نبی فرمایا میں جب جنت جا رہا ہوا گا نا تو میرے تو پہلا ایک بی بی جنت جا رہی ہوئی. اللہ دے نبی فرمایا میں انہوں روکاں گا، میں پوچھاں گا بی بی تو کون ہے؟ وہ بی بی جواب دے گی یا رسول اللہ میں بیوہ ہوں، سردہ سائے ٹول گیا، لیکن میں بچوں دی خاطر انہوں دی تربیت دی خاطر میں اگے شادی نہ کی تھی، میں انہوں دی خاطر بیٹھی رہی اپنی عزت محفوظ رکھی. تے اللہ دے نبی فرمایا او بی بی میرے نال جنت. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ
آپ نا ایک کافر سی ذمی، یعنی عمر بن خطاب کے دور حکومت جراندا لیکن وہ جزیہ دیندا ہر سال دا سال اسلام جڑا انہوں نے مقرر کیتا ہے تسی ذمی کافر ہو اتنے رہ سکتے ہو لیکن تسی اتنا پیسہ دینا سالانہ اسلام دے خزانے نو تے او ذمی کافر 70 سال دی عمر ہو گئی عمر بن خطاب فرماندے میں جا رہا تے مدینہ دی بازار ہے تے او 70-80 سال دی عمر دا ذمی کافر او در در تے نہ مانگ رہے سوال کر رہے تے عمر فرماندے میں دل وچ خیال کیتا کہ افسوس عمر جدو یہ جوان سی تو جناب جزیہ لیندا رہا تے ہن جدو بوڑھا ہو گیا نو در بدر دے ٹھوکرا کھان واسطے چھڑ دیتا ہے کاش عمر بن خطاب انہوں گئے تے فرمایا آ واپس آ جا میں جزیہ بھی بند کیتا اور تینوں مہانہ بھی میں ادا کرا مولا مشکل کشا پاک علی فرماندے دوپہر دا وقت سی آخری روایت دوپہر دا وقت سی شاہ مشکل کشا علی کرم اللہ وجہ الکریم آپ فرماندے میں ویکھیا عمر بن خطاب نا اونٹ تے سوار نے کچھ تلاش کر رہا میں سوال کیتا عمر بن خطاب خیر کی تلاش کر رہا آپ فرماندے علی اے ابو الحسن آپ کی کنیت سے ابو الحسن صدقے دے کہ اونٹ گم ہو گئے تو میں تلا امیر المومنین دی دنیا دا بادشاہ ایک اونٹ صدقہ دا گم ہو گیا میں عمر تلاش کر رہا ہوں پاک علی فرمایا او عمر تو تے اپنے بعد جاون والے خلیفے نو مشکل وچ پا دتا ایک اونٹ دی حیثیت کی ہے دہائی میں صدقے دا تے اتنا دھوپ تے گرمی تے جناب پسینہ ویکھو تے خود بادشاہ تلاش کر رہا ہوں عمر بن خطاب فرمایا ابو الحسن اس بادشاہ دی کوئی عزت نہیں جڑا مخلوق تے رحم نہیں کرتا اور جناب مخلوق نہ نرمی نہیں کرتا او دی اللہ دی بارگاہ کوئی عزت نہیں اگر پیاسا 6 مہینہ دا بھیڑیے دا بچہ بھی دریا دے کنارے مر جائے تو میں عمر ڈرنا اللہ تعالیٰ میرے کو دا حساب بھائی ایسا اپنے اعمال درست کریے مخلوق خدا کے رحم کریے یتیم پروری کریے مسکین نال محبت کی کریے بیوہ دی خدمت کریے مریض دی عیادت دے نال نال ان دی بھی ایسا خدمت کریے جنہوں نے اللہ تعالیٰ صاحب مال بنایا ہے وہ انہاں کماں دے اندر برائی تو اپنا پیسہ ڈک کے تے نیک کام والے پاسے سے خرچ کریے پروردگار عالم دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ سونا ساڈی اس کیتی نو اس اہتمام نو اس خطاب نو نفع بخش ثابت فرمائے آمین وما علی الا